اوئے، مومو دیکھو، مومو دیکھو جی، چمبڑ گئی۔ تھیلا لبھیا؟ ایہہ لارج سٹونیو پودا وا تے ایہدے سارے ریڈ پھل لگدے وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کم وی بہت آ تے میں کہیا چلو جیہڑے عمران نے جا رہے کم تے، میں اوہناں تیکر عمران دے آن توں پہلے پہلے جیہڑے وی چھوٹے موٹے کم آ نا، سارے کر لینی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے بھین بھائی، امید کردا ٹھیک ہووو تسی۔ صبح صبح the time ہے تے اسی الحمدللہ ہن روزی روٹی تے نکلن لگے آں۔ تسی میرا انتظار ضرور کرنا تے جانا نہیں ہیگا، ہیں۔ مال جیہڑا الحمدللہ اسی سارا دے کے آ گئے آں دکاناں تے، تے میں کہیا تھوڑے ساہ لے لئیے کہ آہ اک دکاندار نے نا ایہہ واپس کر نہیں لیا، تے آہ اپنا تھیلا ہیگا جیہڑا اسی الحمدللہ گھروں نکلے سی تے رب نے روزی روٹی باقی دے دتی۔ آہ جی سڑک ہے جیہڑی ساڈے پنڈ نوں جا رہی ہے۔ لو جی بھائی، آپاں شہر ہول سیل دی دکان تے پہنچ گئے آں تے مال لاہ لیا۔ السلام علیکم بھائی۔ اگے میں تہانوں ویڈیو دکھانا جیہڑی میں بنائی ہے نا اج دکاناں دی۔ لو جی، اسی گھر پہنچے آں تے بھائی ہوراں نے دیگاں فیر اج ونڈنیاں شروع کر تے۔ کی ہویا؟ اچھا، یعنی کہ شہر سنیارے دی دکان بنائی ہے۔ کیہڑے بھائی نے بنائی؟ ایہہ اوہ بھائی ہے نہیں ایتھے کوئی۔ اچھا، اوہ بھائی ہے ہی نہیں ایتھے۔ آہ اک دیگ نوں دم لگیا پیا تے اک کھول رہے، کھولیں۔ واہ جی واہ، ماشاءاللہ، زبردست چاول۔ اچھا، اودھر دیگ رکھنی ہے کہ ایتھے رکھنی ہے؟ دیگ جتھے تسی کہو اتھے۔ جگہ تاں بتھیری ہے۔ ایتھے کہو تے ایدھر رکھ دینے آں۔ ہاں جی۔ اوتھے گھر رکھ، پتا، کیونکہ میں تاں نہیں نا پانی تاں وچ ہی۔ آ بس۔ نہیں، میں کہیا جداں سہولت۔ ساڈے نمبر جی۔ نمبردار ہو تسی جتھے۔ دکان بنائی ہے۔ اچھا۔ ہاں جی، سنیارے دی دکان شہر، کیہڑا بازار؟ کریانہ بازار۔ کریانہ بازار سنیارے دی دکان۔ اچھا، اوہ تار ہے، ماشاءاللہ، اللہ پائے گا۔ وعلیکم السلام، کیسے ہیں؟ میں ٹھیک جی، تسی سناؤ کداں؟ اللہ دا شکر، ٹھیک۔ سامان سارا ہی بیچ کے آ گئے؟ ہور الحمدللہ، دکاناں جنہاں دے لئے سی سارے دے آئے آں، اللہ دی شکر، اس رب دی رحمت دا شکر ہے۔ تے جیہڑا تسی جے چ سامان جیہا سی، بیگ جیہا۔ تھلے لیا۔ تسی لٹکیا رہن سی؟ لٹکیا رہن اس واسطے آ کہ جدوں میں مال لے کے آنا، کل لے کے آنا۔ ہاں جی۔ اوہ دکاندار وی سے جیہدے کول لئی دا مال۔ ہاں جی۔ اوہنے کہیا بھئی جدوں واپس آویں نا، مال دے کے تھیلا فولڈ کر کے تھلے رکھ، کیونکہ اج کل حالات خراب نیں، پنڈاں دے وچ روک لیندے بھائی، روکی فیر اوہ لٹ لٹ کے لے جاندے نیں۔ جیہڑی میں اوتھے بہہ گئے، اس واسطے میں اوہ تھلے لیا سی۔ مومو دیکھو کداں بیگ دے اوپر بیٹھی۔ مومو تھیلے دے اُتے بہہ گئے۔ مومو نوں گلا کداں ہو گئی مومو؟ ہیں؟ صاف کر، گلی کداں ہو گئی؟ کھرے چ آئی سی تاں کر کے۔ ہاں جی، شہر تے میں گیا ہی سی، واپسی تے شہروں آیا نا، مال واپس کیتا تے میں آکھیا میری مومو دی کلیجی ختم ہوئی ہے تے اوہ لے کے آندی، بیگم نے بھیج دتی ہے، وچ دھوتی ہے، نال دُدھ وی لے آیا مومو اپنی دا، ایہہ وچاری بھکھی۔ مومو وی بار میں جدوں فریج چ ہے نا، فریج کوئی چڑھن واسطے بھج کے آندی سی، شاید وچ کوئی چیز اوہی نا، میری جان بھکھی۔ پہلے ایداں کرے، مومو نوں کلیجی بوائل، پہلے اوہنوں دے گرم کر کے، تے بعد دے وچ جیہڑا مینوں روٹی دینی، ٹھیک ہے نا؟ کیونکہ سارا رستے فکر رہی ہے، مدت ختم ہوئی سی، کلیجی وی ختم ہوئی سی، ٹھیک ہے؟ اوہ نہ ہووے کہ وچوں آپ کھان لگ جائیں کلیجی۔ میں کتھوں کھانی ہے؟ تیرا پتہ لگدا۔ میں جدوں کھانی ہے، میں دی کھانی ہے۔ اچھا، تیرا پتہ لگدا، توں مصالحہ لا لویں، نمک لا لویں، ایویں مرچاں چک کے اوپر لا کے کھانی شروع کر دیویں۔ نہیں، نہیں۔ ہاں، تیری مہربانی، تھوڑی جیہی کلیجی لبھی۔ مومو پچھے پچھے ہیگی، کلیجی دی سمیل آ رہی اوہنوں، کلیجی دی خوشبو آ رہی ہے تے ہن پچھے پچھے۔ آہ دیکھو، کلیجی پائی تے لکڑ دے تھلے بہہ کے آ کے کھان لگ گئی، کچی کھان لگ گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی پینا جی۔ جیہڑی بھائی نے دکان بنائی نا، دکان وچ خیر و برکت وا۔ قرآن خوانی کرن واسطے بچے بلائے تے پاک دی تلاوت کر رہے۔ جیہڑا بندہ چاول بناندا نا، اوہ فیر ایہدے وچ اپنے چاول لے کے جاندا آ جگ۔ أيها الكافرون، لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد، في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. دوبارہ اک، دوبارہ دئی جائے۔ تہانوں میرے ہتھ دے وچ گٹو نظر آ رہیا ہونا۔ ساڈا نا آٹا ختم ہویا تے اسی نا ہن چکی تے آٹا لین جا رہے۔ لو جی، اسی چکی تے پہنچ گئے آں۔ آہ کیہڑے پودے آ؟ ایہہ کالس دا پودا۔ کالس دا پودا؟ ہاں۔ ایہدے تے پھل لگدے؟ نہیں، ایہہ پتے دی ڈیکوریشن۔ اچھا، ایہہ پتے دی۔ ایہہ کنے دا؟ 50 روپے۔ ایہہ 50 روپے۔ آہ جیہڑے پودے ہو گئے۔ اچھا، اچھا، اوہ دکھا دیو شاید اسی۔ مقدس کدھر ہے؟ رات دی رانی، ایہہ اپنا بی تیار ہو رہیا۔ رات دی رانی دا ہی بنیا کہ رات دی رانی جیہڑی اسی اوہ لے لئی اک، کہ انشاءاللہ اک دو پودے ہور گئے۔ بڑی پچھے کر کے رات دی رانی لائی بھائی ہوراں نے۔ شاپر پھاڑ دئیے؟ نہیں، زمین چ لانا۔ شاپر پھاڑی زمین۔ شاپر پھاڑ کے زمین، کوئی ایہنوں کھاد شاد یا کوئی پانی، کوئی پانی شانی؟ ایہنوں یعنی کہ نا اینا وی نہ، اینی وچ نہیں ہووے، نہ اینا خشکا ہووے۔ نارمل ہی ہووے، دوجے تیجے دن پانی دیندے رہے۔ آہ جیہڑا نا، آہ ایہہ دن دا راجا ہیگا۔ اسی لئی اے رات دی رانی تے آہ دن دا راجا ہیگا۔ ایہنوں پھل لگدے تے پھلاں دی خوشبو ہوندی اے۔ گلہر۔ اچھا، ریڈ کلر گلہر۔ ایہہ گملے پئے، ایہناں دے وچ پودے وڈے چھوٹے لاندے تے فیر ایہہ سیل کردے۔ ایہہ دیکھو، ایہہ وی پھل لگے پودے ہیگے، بہت پیارے، ماشاءاللہ، کنے پیارے پودے ہیگے۔ جٹروپا۔ ہاں جی؟ جٹروپا۔ کیہڑا؟ جٹروپا۔ جٹروپا؟ ہاں جی۔ اچھا جی، اس پودے دا ناں جٹروپا ہیگا، ایہدے تے پھل لگدے ریڈ کلر۔ ایہہ لارج سٹونیو پودا وا تے ایہدے سارے ریڈ پھل لگدے وا۔ ایہہ اینے سائز دا۔ ایہہ چینی U4 پودے ہیگے، ایہہ وی ماشاءاللہ بڑے پیارے۔ ایتھے اگر بڑے پیارے لگ رہے تے گھر دے وچ پئے ہون کنے سوہنے لگن گے۔ ایہہ چاندنی دے پودے آ، دیکھو اگے وی لگے آ۔ ایہہ تسی دسنا کہ کیہڑا لینا چاہیدا۔ ہاں، آہ ہن ذرا اس طرح ریڈ تھلے والی جگہ توں گرین ہے، ایہہ وی بہت پیارا پودا۔ یعنی کہ ایہدے وچ دو کلر نیں، تن ہو گئے، اک پودے دے تن کلر نیں۔ آہ تہانوں نظر آ رہے، اک، دو، تن۔ اک آہ پودا، اک آہ، اک آہ، اک آہ۔ السلام علیکم۔ کنے دی چھلی اے آہ والی؟ اک 30 روپے، دو 50واں دی۔ تے اک دے دے یار۔ لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایتھے جیہڑا اسی پودا لے کے آئے نا نرسری چوں، ہن اسیں ایتھے لانا وا تے عمران نے جیہڑا اینا کو حصہ جیہا کڈھن لگے آ اٹ، تے اوہ اوتھے پودا لانا۔ منہ دیکھو، کہندی، "پاپا جی، کم نہ کرو تے مینوں اک واری ایتھے دیکھ لین دیو کہ کوئی کیڑا شیڑا میں کھا لواں۔" مومو کیڑے نہیں کھاندی میری مما، میں۔ اچھا جی۔ پاگلاں والی گلاں نہ کر۔ اچھا، کہہ رہی کہ تہاڈے والا کم میں کر لیندی ہاں۔ پچھے ہو جا۔ آہ دیکھو۔ موبائل کملا ہویا کھڑا۔ ٹھیک ہے، ہن اوہ لگ گیا سی، میں بند۔ صحیح۔ ہور شاپر گواڑ کے میں۔ او مومو ساڈی تھلے بیٹھی۔ مومو، مومو، مومو۔ بیگم صاحب، لبھیا تھیلا؟ ہاں جی، تھیلا تے لبھ گیا۔ اوہ، مومو دیکھو، مومو دیکھو جی، چمبڑ گئی۔ تھیلا لبھیا؟ ڈائری نہیں ملی۔ ڈائری کدھر رکھی آ؟ ایتھے ٹیبل تے پئی سی، کدھر گئی ہن؟ ٹیبل تے رکھی ہے، مینوں بھل گیا۔ اودھر دیکھ، ونڈو دے وچ یا سیف الماری دیکھ، الماری چ دیکھ یا سیف الماری دیکھ۔ ہور کی کرنی ہے؟ پاؤڈر پینی ہے؟ بھل جاندا دماغ توں۔ اج دا ساڈا ایہی ولاگ سی۔ میرے بھین بھرا پسند آیا تے ساڈے چینل لائک کریو، شیئر کریو، سبسکرائب کریو اور اپنی فیملی ضرور شیئر کریو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے اور تہاڈے ماں باپ نوں، بھین بھراواں نوں اور بیوی بچے پھلاں طرح مسکراندے رہن۔ خدا حافظ۔